ہاں جی، اسیں بیٹھے آں جناب ایتھے پنڈ 45 دے وچ۔ امجد بھائی، بابا اقبال مستری صاحب، منیب بٹ صاحب، امجد بٹ صاحب تے زبیر بھائی۔ جیہڑے حالات چلدے پئے مہنگائی دے، جیہڑا نظام چلدا پیا، کہندا چک نہیں ہوندا بھار، کہانی مک گئی اے۔ بابا جی کہندا چک نہیں ہوندا بھار، کہانی مک گئی اے۔ مہنگائی ہتھوں یار کہانی مک گئی اے۔ حق حلال دے نال پوری پیندی نہیں۔ کردے نہیں جے لٹ مار، کہانی مک گئی اے۔ کردے نہیں جے لٹ مار، کہانی مک گئی اے۔ ٹیکساں پاروں خلقت نکو نک ہوئی، ڈب گئے کاروبار، کہانی مک گئی اے۔ بھاگ بھری اج وی سوہنی لگدی اے، پر کیوں کردے پیار، کہانی مک گئی اے۔ اسیں عید تے پہلا ای جوڑا پا لاں گے، ساڈی انکار، کہانی مک گئی اے۔ دشمن ہوندے لوک تے میں وی لڑ جاندا، بھکھ نے دتی ہار، کہانی مک گئی اے۔ بھکھ نے دتی ہار، کہانی مک گئی اے۔ میں تے میرے حاکم اکو ورگے نیں، کوئی نہیں اک دوجے توں لیندے ادھار، کہانی مک گئی اے۔ کوئی نہیں لیندے اک دوجے توں ہار، کہانی مک گئی اے۔ ملک دی ہر اک شے، ملک دی ہر اک شے نوں گروی رکھ دتا، لگدا اے سرکار، کہانی مک گئی اے۔ کٹھ پتلی دا کھیل سیاست ایتھے دی، ہے ڈور سمندروں پار، کہانی مک گئی اے۔ خورے کیہڑی منزل دے ول ٹردے ساں، رستے دے وچکار کہانی مک گئی اے۔ رستے دے وچکار کہانی مک گئی اے۔ چھتر پولا کھا کے وی کوئی بولدا نہیں، کی کریے انکار، کہانی مک گئی اے۔ کی کریے انکار، کہانی مک گئی اے۔ آ جناب ممبر مشتاق صاحب وی آ گئے۔ ممبر صاحب، ایہہ ملک دی جیہڑی کہانی مکی پئی آ، جیہڑی مہنگائی آ، اوہدے بارے تسیں کی کہو گے؟ جیہڑے ملک دے حالات چلدے پئے کہانی دے۔ کی کہہ سکدے آں ہن، عوام کوئی ساڈی اللہ دی، کچھ عوام دا کچھ ایداں دی اے تے کوئی ساڈے حکمران ایداں دے۔ ہاں جی۔ تے حالات ہن کی چلدے پئے ملک دے؟ حالات ایہہ چلدے پئے بئی بس اللہ ہی معافی اے۔ ایتکی بجلی دا بل کیویں تاریا؟ بجلی دا بل بڑا اوکھا ہو کے تاریا۔ کنا آیا بجلی دا بل؟ 3200 تے کچھ روپیے۔ اچھا۔ تے پلیٹاں دے پکھے سارے، ساڈے سارے دن پلیٹاں چلدے آ۔ اچھا، بہت اوکھا بجلی دا بل تاریا۔ بہت، بہت اوکھا۔ کوئی نہیں، اوہ وی ٹیکس لوا دیاں گے، کوئی نہ فکر نہ کرو۔ پلیٹاں نوں ٹیکس لوا دے۔ پلیٹاں نوں وی ٹیکس لوا دیاں گے۔ سنیا وا، سنیا وا۔